بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. أما
بعد فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا آمنت باللہ صدق اللہ العظیم۔ واجب الاحترام بزرگوں دوستو، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا کبریائی تعریف اور بزرگی بیان کرن تو بعد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی حمد و ثنا اور امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے درود و سلام دے بعد اج دے اس خطبہ جمعہ دے اندر میں ایک بہت بڑی عظیم ہستی اسلام دا چہرہ اور مہرہ نبی محترم صلی اللہ علیہ وسلم دے اولین صحابہ اکرام وچوں جنہ دا نام نامی اسم گرامی سیدنا جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہما ہے، اللہ انہاں دے قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ جنہ دا اسلام تو پہلے نام عبدالکعبہ سی، اور جدوں اسلام قبول فرمایا نبی علیہ السلام نے انہاں دا نام عبداللہ رکھیا، جو کہ بہت کم لوگ جاندے نے کہ حضرت ابو بکر صدیق دا اصلی نام جڑا سی او سی عبداللہ رضی اللہ تعالی۔ ابو بکر انہاں دی کنیت سی، عتیق انہاں دا لقب سی، لیکن کنیت دے حوالے نال ہی اس قدر معروف ہوئے کہ اصل نام پیچھے چلا گیا، اور کنیت جڑی ہے وہ زیادہ معروف ہو گئی جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہما۔ انہاں دے والد محترم دا نام سی عثمان، ابو قحافہ انہاں دی کنیت سی، دادا دا نام سی عامر۔ تقریباً 7ویں پشت تو جا کے نبی محترم صلی اللہ علیہ وسلم دے نال انہاں دا شجرہ جڑا مل جاندہ ہے۔ نبی علیہ السلام دے بڑے جڑے سن انہاں وچ ایک نام سی مرہ،
مرہ دے جڑے دو بیٹے سن نا انہاں وچوں ایک دی اولاد اللہ دے نبی نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور ایک دی اولاد سیدنا جناب حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہما۔ والدہ محترم دا نام جڑا سی سلمہ سی رضی اللہ تعالی عنہما، ام الخیر انہاں دی کنیت سی۔ اس خاندان نو بہت زیادہ شرف حاصل نے اور بہت بڑے مرتبے اللہ نے عطا فرمائے نے۔ ابو بکر دا بنیادی مطلب وے لفظی اگر مطلب سمجھا جائے کہ نیکی دے کم دے اندر پہل کرنے والے، سبقت حاصل کرنے والے، اور آپ نبی محترم صلی اللہ علیہ وسلم تو بعد، انبیاء تو بعد، چونکہ مقام جناب ابو بکر صدیق دا اعلیٰ ہے رضی اللہ تعالی عنہما، اور تسی اس بات تو بھی آگاہ ہو کہ فوراً نبی علیہ السلام دی نبوت تو بعد مرداں وچوں سب تو پہلے کلمہ جناب ابو بکر صدیق نے پڑھیا رضی اللہ تعالی عنہما۔ یہ بھی سبقت حاصل کرنے والی گل ہے، اور اگر مال خرچ کرن دی باری آؤندی ہے تے پوری اسلام دی تاریخ گواہ ہے، جنی دیر حضرت ابو بکر صدیق زندہ رہے نے خرچ کرن دے معاملے دے اندر بھی انہاں تو اگے کوئی بڑھ سکیا نہیں بڑھ سکیا رضی اللہ تعالی عنہما۔ اور ایک اور رشتہ بھی نبی علیہ السلام نال بڑا مضبوط ہے کہ آپ دی بیٹی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہما نبی علیہ السلام دے عقد دے اندر نے ام المومنین نے، یہ بھی رشتہ بڑا مضبوط ہے۔ اور اس تو علاوہ ایک اور بھی تعلق ہے، وہ ہے ایک صحابی ہون دے حوالے نال، اور ایک اللہ دے پاک پیغمبر علیہ السلام انہاں دے امام نے، مرشد نے، نبی نے۔ اور جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہما دی زندگی اس بات دی گواہ ہے کہ جو بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرما دیتا ہے نا، جناب ابو بکر صدیق نے کدی انکار کیتا، یعنی اور صحابہ دے بارے کوئی بات اگے کر دیتی نبی علیہ السلام دے نال، کوئی پوچھ لیا، کوئی گل بات کر لئی، جی انج کر لئیے انج کر لئیے، یعنی حضرت عمر رضی اللہ تعالیٰ نے بے بہا ایسے واقعات احادیث دے اندر موجود نے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو سوال کر لیندے سن، لیکن جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالی کدی ایسی جسارت نہیں کیتی۔ اپنا اپنا مزاج ہے، اپنا اپنا انداز ہے، اس قدر وفا شعار، اس قدر وفادار نے، اس قدر تابعہ دار نے کہ ایویں اللہ ذوالجلال نے مقام نہیں دیتا، ایویں مرتبہ نہیں دیتا کہ انبیاء تو بعد اس زمین دے سینے دے اتے سب تو اعلیٰ اگر ہستی ہے تو جناب ابو بکر صدیق دی رضی اللہ تعالی۔ یہ میں نہیں کہہ رہا، کوئی خطیب نہیں کہہ رہا، کوئی بہت بڑا جذبات میں یہ بات نہیں کہی جا رہی، احادیث دے اندر یہ بات واضح طور تے اس بات دا پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا۔ احادیث دی کتب اس بات دی گواہ نے، قرآن دی آیات اس بات دی گواہ نے کہ نبیاں تو بعد اگر مقام ہے تو جناب ابو بکر صدیق دا رضی اللہ تعالی عنہما۔ نبی علیہ السلام کو ایک عورت آئی، آ کے کہنے لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، توجہ فرمانا کہ مینوں اے مسئلہ دسو، مینوں اے حاجت ہے، اے مسئلہ ہے تے مینوں ذرا رہنمائی فرماؤ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فی الحال اس مسئلے نو نہیں میں دسدا، بعد وچ تسی آ جے میں تواڈے مسئلے دا حل دس دیاں گی۔ وہ صحابی رسول ہے، کہن لگی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو اگر کل میں آواں یا میں بعد وچ آواں تو تسی اگر نہ مینوں مل سکو
تے پھر میں کی کراں گی؟ تو نبی علیہ السلام دا جواب سنیا جے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر میں تینوں دوبارہ جدو تسی آؤ میں نہ ملا تو پھر جناب ابو بکر صدیق کو پوچھ لیا جائے رضی اللہ تعالی. اور صحابہ بھی تے موجود سن، حیات سن. کسی اور صحابی دا نام نہیں لیا نبی علیہ السلام نے. فرمایا اگر میں نہ ملا تو مسئلہ جڑا نا اپنا جناب ابو بکر صدیق کو پوچھ لیا جائے رضی اللہ تعالی عنہما. ایک اور حدیث نوٹ فرمایا جے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. امام ابن کثیر نے تفسیر ابن کثیر دے اندر لکھیا ہے اے جڑی قرآن مجید دی آیت 24ویں پارے دی والذی جاء بالصدق وصدق بہ اولئک ھم المتقون. فرمایا امام ابن کثیر فرماندے نے انبیاء تو بعد صدیقین دا جدو معاملہ آ جاندہ ہے، صدیق دی باری آ جاندی ہے، اس قرآن دی آیت تو مراد ہی جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہما. انج سمجھ لو صداقت دی انتہا نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی. زندگی بغیر پدی جھوٹ بولیا قریب تک نہیں گئے. اس قدر یعنی یہ بات مسلمہ ہے کہ نبوت تو بعد مقام کدہ ہے جناب ابو بکر. اللہ ذوالجلال والاکرام دا بھی حکم یہی ہے اور نبی سلطان دا بھی بولو یہی حکم ہے صلی اللہ علیہ وسلم. اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بھی سارے اس بات دے اتے اتفاق کر دینے کہ نبوت تو بعد مرتبہ کدہ ہے جناب محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہما. جناب ابو بکر جناب حضرت علی دے بیٹے نے رضی اللہ تعالی محمد بن حنفیہ نام ہے انہاں دا. جناب علی کو پوچھ دے نے اپنے باپ کو پوچھ دے نے کدے کو بولو حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالی عنہما. انہاں دے بیٹے سوال کر رہے نے اے ابا جی سانو دسو کہ نبیاں تو بعد درجہ کدہ اعلیٰ ہے؟ انبیاء تو بعد یعنی جناب محمد رسول اللہ تو بعد صلی اللہ علیہ وسلم مرتبہ شان تے مقام کدی اعلیٰ ہے؟ تو جناب علی رضی اللہ تعالیٰ فرماندے نے جناب ابو بکر دا مقام ہے. سبحان اللہ. کنے کیا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ابو جی اس تو بعد کدا مقام ہے؟ فرمایا جناب عمر دا رضی اللہ تعالیٰ. واہ صحابہ تواڈی عظمت نو سلام ہے جتھے بھی لیٹے ہو اللہ تواڈے یہاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرمائے. قرآن دی آیت دی عملی تفسیر نے کہ رحماء بینہم پہلا نام ابو بکر دا لیا ہے پھر جناب عمر دا نام لیا ہے رضی اللہ تعالی عنہما. اس قدر آپس دے اندر محبت اتفاق ہے یعنی بالاتفاق صحابہ دے اندر ایسی کہ آقا علیہ السلام تو بعد مرتبہ کدا اعلیٰ ہے جناب او دے اندر اختلاف بھی کوئی نہیں سی رضی اللہ تعالی عنہما. اس قدر مقام ہے سیدنا جناب ابو بکر صدیق دا. صحابہ فرماندے نے کہ عام بات معروف سی کہ اللہ دے نبی ابو بکر عمر، اللہ دے نبی ابو بکر عمر رضی اللہ تعالی. اور بڑی معروف ایک حدیث ہے کہ جبل احد دے اتے جدو اللہ دے پاک پیغمبر کھڑے نے صلی اللہ علیہ وسلم تے انہاں دے نال جناب ابو بکر صدیق نے، جناب فاروق اعظم نے، حضرت عثمان نے اور حضرت علی نے رضی اللہ تعالی عنہما، حضرت عمر رضی اللہ تعالی عنہما نے، حضرت عثمان نے تے نبی صلی اللہ علیہ وسلم دے قدم مبارک پہاڑ تے لگے ہوئے نے. پہاڑ نے ہلنا شروع کر دیتا تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَانِ. اے احد کیوں ہلنا پیا؟ تیرے تے ایک اللہ دا نبی کھڑا ہے، ایک صدیق کھڑے نے تے دو شہید کھڑے نے. نبی تو بعد کدا مرتبہ آیا بولو جناب ابو بکر صدیق دا. حضرت عمر تے عثمان دا نام رضی اللہ تعالی عنہما نبی علیہ السلام نے حضرت ابو بکر صدیق تو بعد وچ لیا ہے. آپ نے تو بعد کدا نام لیا ہے؟ حضرت ابو بکر صدیق دا لیا ہے رضی اللہ تعالی. یعنی امت دا بھی صحابہ دا بھی اس بات تے جمع ہے کہ کوئی اس بات دے اتفاق ہے، اجماع ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تو بعد مرتبہ اگر اعلیٰ ہے، شان اعلیٰ ہے تو جناب ابو بکر صدیق دا ہے رضی اللہ تعالی.
آؤ قرآن دا مطالعہ کریے اور قرآن دی آیات تے غور فرمائیے. اللہ سانو سارے نو قرآن نال محبت نصیب فرمائے اور صحابہ دا دلی طور تے سانو احترام کرن دی توفیق عطا فرمائے. اے پچھلا مہینہ جڑا جمادی الاخر گزریا ہے، جمادی الثانی گزریا ہے، ہن تے ماشاءاللہ رجب چڑھ پیا ہے، اس تو بعد شعبان تے اس تو بعد پھر کون میرا مہینہ آئے گا؟ رمضان دا مہینہ آ رہا ہے. اللہ سانو سارے نو رمضان دا مہینہ سانو پھر دوبارہ زندگی دے اندر نصیب فرمائے. فرمایا قرآن دی آیات تے ذرا غور فرمایا جے. سورہ نساء ہے، 5واں پارہ ہے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جیڑا تواڈے وچوں اللہ دی اطاعت کردا ہے تے او دے رسول دی اطاعت کردا ہے. فرمایا اللہ ذوالجلال نے فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ، پس او لوگ نے جنہاں تے اللہ نے انعام فرمایا ہے. انہاں وچوں پہلا نام کدا ہے؟ پہلا نمبر کنہ دا ہے؟ مع النبیین، انبیاء دی جماعت ایسی ہے جڑے اللہ دے انعام یافتہ لوگ نے جنہاں تے اللہ نے انعام فرمائے نے. تے دوسرا نمبر کدھا ہے؟ والصدیقین، صدیق جڑے لوگ نے یعنی سچے لوگ نے، صداقت دا پیکر جڑے لوگ نے. سارے کم و پیش ائمہ دا اس بات دے اتے اتفاق ہے کہ انہاں تو مراد جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہما، جنہاں نو اللہ نے اے مرتبہ تے مقام عطا فرما دیتا ہے. صداقت دا تمغہ جڑا دے جنہاں دے سینے دے اتے ہمیشہ ہمیشہ واسطے سجا دیتا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اے صحابی جڑے نے کس قدر صداقت دے پیکر نے، کس قدر اللہ نے صداقت دا ملکہ انہاں نو عطا فرمایا ہے، سچ بولن دی ہمت تے جرت عطا فرمائی ہے. ذرا اے آیت تے غور فرماندے جایا جے اور اس تو بعد اس حدیث تے بھی غور فرماندے جایا جے، بات سمجھ آ جائے گی. دنیا ادھر دی ادھر ہو جائے. جناب ابو بکر صدیق نے جدوں بھی بولے ہے سچ بولے ہے رضی اللہ تعالی عنہما. ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہما مدینہ طیبہ دے وچوں باہر نکلے نے. یہودیاں دے معبد خانے دے وچ مدرسے وچ چلے جاندے نے. قرآن دی یہ آیت جڑی ہے اللہ نے نازل فرمائی ہے، من یقرض اللہ قرضا حسنا فیضاعف له اضعافا کثیرا. اے آیت جڑی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے دا نزول ہویا ہے. جناب ابو بکر صدیق اس یہودیاں دے مدرسے دے اندر تشریف لے جاندے نے. جیڑا وہ مکتب دے اندر بندہ بیٹھا ہویا ہے، جیڑا انہاں دا مربی تے انہاں دا مولوی ہے، انہوں جا کے جناب حضرت ابو بکر صدیق دعوت اسلام دیندے نے. اللہ دے بندے اللہ دی طرف آ جاؤ، رب نو اپنا الہ تے خالق من لو، جناب محمد الرسول اللہ نو اپنا آخری نبی من لو صلی اللہ علیہ وآلہ وسلم. تے یہودی کہن لگا جناب ابو بکر صدیق نو کہن لگا اے ابو بکر کیڑے رب دیاں گلاں پیا کرنا ہے، کیڑے رب دے بارے سانو دعوت پہ دیندے ہو؟ تہاڈا الہ تے اوے جڑا لوکاں کولوں قرضے منگن ڈیا ہے، جڑا لوکاں کولوں پیسے دا سوال کردا ہے پیا. تے جناب ابو بکر صدیق جڑے کدی غصے وچ نہیں آئے، کدی جلال وچ نہیں
نہیں آئے، لیکن اللہ دی ربوبیت دا معاملہ جدوں آیا ہے جناب ابو بکر صدیق نے کھچ کے تماچا او دے منہ تے ماریا، کھچ کے تھپڑ اس بے ایمان دے منہ دے اتے مار دیندے نے، رولا پی گیا۔ یعنی ایک چیز اتوں بھی نوٹ کر لو، یہودی ہوئے، عیسائی ہوئے، سکھ ہوئے، ہندو ہوئے، مسلمانہ دا بولو کی ہے وہ دشمن ہے، بولو مسلمانہ دا۔ چند دن پہلے نہیں تسی ویکھیا انڈیا دے اندر ایک بے ایمان ایک ریاست دا وزیر اعلیٰ مسلمان بیٹی ڈاکٹر بنی ہے، اور بھی بیٹیاں لڑکیاں بیٹھیاں ہوئیاں نے جڑا اپنے انہاں کولوں ڈاکٹریٹ دی ڈگری وصول پہ یہ کردے ہیں۔ اس بہار دے بے ایمان ہندو وزیر اعلیٰ نے مسلمان بیٹی انج کر کے انہیں اپنا نقاب پایا ہوا ہے، برقع پایا ہوا ہے، اس بے ایمان نے میڈیا دے اندر بالکل سامنے انج کر کے انہاں دا نقاب کھینچیا، اس ظالم نے، اس بے ایمان نے انج کر کے اس بیٹی دا نقاب کھینچیا۔ یعنی یہ دا مطلب ہے مسلمانہ دے کی نے بولو بہت بڑا جرم ہے۔ ہندو آج بھی اسلام دا دشمن ہے تے مسلمانہ دا کل بھی بولو دشمن ہے، بہت بڑا شیطان ہے، پوری انڈیا دے اندر وہ دی مذمت کیتی جا رہی ہے۔ اور قرآن بھی یہی کہندا یا ایھا الذین آمنوا لا تتخذوا الیہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض۔ مسلمانہ دا جڑا اسلام دشمن ہے، لوگ جڑے نے کدی انہاں دے سجن ہو سکدے، وہ تواڈے دوست ہو سکدے، جنی مرضی محبت دیاں پینگا انہاں وال بڑھا لو، جننے مرضی خیر سگالی دے دورے کر لو، جتنے مرضی گلدستے لے لو، لیکن جو فیصلہ قرآن دا ہے وہ سچ تے حق کے۔ اج بھی وہ اسلام دے دشمن نے تے کل بھی بولو اسلام دے دشمن نے۔ اللہ اس بے ایمان نو نیست و نابود کر دے جن نے ایک مسلمان بیٹی دا نقاب نہیں نوچیا بلکہ تمام مسلمان بیٹیاں دا نقاب نوچیا، تمام مسلمان بیٹیاں نے انہیں ظلم دی اے جڑی داستان رقم کیتی ہے۔ انشاءاللہ ایک وقت آئے گا، اجے تے کل نہیں تساں ویکھیا، اللہ دے فضل و کرم نال ساڈی فوج نے تواڈے ناکوں چنے چبوا دیتے نے، اللہ دے فضل و کرم نال تانوں نانی یاد کرا دیتی ہے۔ اور انشاءاللہ دوبارہ اگر کوئی ایسے ہو جیاں حرکتاں تسی کردے رہندے ہو، انشاءاللہ اگر دوبارہ کوئی ایسی کوشش کیتی تسی تے انشاءاللہ دوبارہ بھی تواڈے تے اس قسم دا حملہ کیتا جائے گا کہ تانوں جناب اگلے پچھلے سارے قرضے چکا دیتے جان گے۔ انشاءاللہ دعا کرو اللہ پاکستان دی حفاظت فرمائے۔ میں جڑی بات عرض کر رہا ذرا غور فرماندے جائے آجے، جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہما نے کھچ کے تماچا اس مربی دے منہ دے اتے ماریا۔ تو ہوویں کون؟ اللہ دی شان دے اندر گستاخی کرن والا، رب دی شان دے اندر ایہو جے جملے کہن والا، اے سارے اٹھ کے اللہ دے پاک پیغمبر کو لا جاندے نے، جناب ابو بکر صدیق دی شکایت کر دے نے، جی تواڈے صحابی ابو بکر صدیق نے ساڈے اس حضرت صاحب نو ماریا ہے کہ ابو بکر صدیق نو بلایا جاندا ہے، اے ابو بکر تسی کیوں ماریا ہے؟ اللہ دے نبی جی اے رب دی شان وچ گستاخی پیا کردا سی، اللہ دی شان دے اندر گستاخی دا ارتکاب اس بے ایمان نے کیتا ہے۔ میرے آقا فرماندے نے ابو بکر کو گواہی لے آ کے پیش کرو، کوئی دعا ہے تہاڈا؟ تے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، اے آقا جی، اے میرے مرشد و مخدوم جی، اے اللہ دے پاک پیغمبر جی، جدوں میں نو ماریا میں تے اوتے اکلا ساں، انہاں دے اردا گرد تے بندے ہے سن، میں تے اکلا ساں، تے میری گواہی کون دے گا؟ میرے آقا فرماندے نے فیصلہ تے گواہیاں دی بنیاد تے ہی ہوئے گا۔ اجے گلاں باتاں ہو ہی رہیاں نے، عرش الہی تو رب دی ذات جلال وچ آ جاندی ہے تے ابو بکر دی صدیق تے صداقت دی مور رب لا رہے نے۔ سبحان اللہ، قرآن نازل ہو رہا ہے، سنیں آجے ذرا، فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا، لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر
وَنَحْنُ أَغْنِيَاءُ سَنَكْتُبُ مَا قَالُوا۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اساں عرش تے بہ کے سن لیا محبوب سونیا انہاں واقعی بات اس بندے نے کہی ہے، ان اللہ فقیر، اللہ تے استغفر اللہ فقیر ہے، رب دی ذات تے محتاج ہے، وَنَحْنُ أَغْنِيَاءُ اسی جڑے غنیاں مال ساڈے کولے۔ اللہ دی ذات دے اتے نہ اعتراض کیتا ہے، اللہ دی ذات دے اتے الزام لگایا ہے، یعنی ادا مطلب ہے تیرا ابو بکر سچا ہے تے یہودی بولو جھوٹا ہے۔ صداقت دا تمغہ کون دے رہا بولو؟ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ قرآن دا ایک اور مقام سن دے جایا جے، سورہ توبہ ہے، اللہ ذوالجلال فرماندے نے اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وأیدہ بجنود لم تروها وجعل کلمۃ الذین کفروا السفلی وکلمۃ اللہ ہی العلیٰ واللہ عزیز حکیم۔ اللہ فرماندے نے لوگو تسی نہیں مدد کر دے میرے نبی دی تے نہ کرو، میں تے اپنے نبی دی ادو مدد کیتی جدو کافراں نے مکے وچوں میرے پیغمبر نو کٹ دیتا، میرے نبی نو انہاں نے نکال بار کیتا، اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین یہ دو سن جدوں اللہ دے پاک پیغمبر جناب ابو بکر غار دے اندر تشریف لے جاندے نے، کافر پیچھا کردے کردے غار دے دروازے تک پہنچ جاندے نے، اندر انہاں دی تھوڑی جی گلاں باتاں دی آواز جناب ابو بکر صدیق نے سن لئی، تے ابو بکر صدیق جڑے نے بڑے فکر مند ہوئے آقا دی حفاظت دے بارے کہ اللہ دے پاک پیغمبر نو کافر نقصان نہ پہنچا دینا۔ جدوں جناب ابو بکر صدیق دے دل وچ خوف محسوس ہویا تے میرے آقا نے فرمایا ابو بکر کی پریشانی ہے تانوں؟ فرمایا محبوب سونیو آ ویکھو نا انہاں دیاں آوازاں ساڈیاں کناں وچ آ رہیاں نے کہ اندر آ کے سانوں پکڑ نہ لین، تے میرے آقا علیہ السلام فرماندے نے اذ یقول لصاحبہ، جدوں صحابی نے کیا ساتھی نے کیا، تے ساتھی ہوتے کون ہے؟ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ آقا تے جناب ابو بکر تو علاوہ تیسرا بندہ تے بولو تھے ہے ہی کوئی نہیں، یعنی صحابیت دا ٹائٹل اگر اللہ والوں مل رہا تے جناب ابو بکر صدیق نو مل رہا رضی اللہ تعالی۔ کس 1,40,44,000 صحابہ دی جماعت ہے نبی علیہ السلام دی، سارے جنتی نے، جنتاں دے وارث نے، لیکن صحابیت دا جڑا تمغہ تے ٹائٹل جڑا ہے اللہ دی ذات دے رہے نے، میرے ابو بکر صدیق نو دے رہے نے رضی اللہ لے صاحب ہی۔ اے تواڈے ساتھی نو جدوں پریشانی آئی نا
تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں ابو بکر لا تحزن، پریشان نہ ہویا جے، غم نہ کرے آجے، ان اللہ معنا، ساڈے نال ساڈا اللہ اے، بولو کون ہے؟ اللہ دی ذات ساڈے نال ہے۔ فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ، اللہ نے انہاں تے سکینت نازل فرما دیتی، سکون نازل فرما دیتا، اطمینان عطا فرما دیتا جدوں میرے پیغمبر نے اللہ دی معیت دا اعلان فرما دیتا۔ پیارے ابو بکر جی پریشان نہ ہویا جے، ساڈے نال کون ہے؟ ساڈا اللہ ہے، تے رب دی ذات دی مدد جدے شاملے خال ہووے، سارا کفر بھی مل کے بولو نقصان پہنچا سکدا نہیں پہنچا سکدا۔ صداقت دے پیکر انبیاء تو بعد مقام جنہاں اللہ نے عطا فرمایا ہے وہ ہے جناب ابو بکر صدیق، سبحان اللہ، رضی اللہ تعالی عنہما۔ ایک اور اللہ دے قرآن دی آیت دا ذرا سماعت فرمانا، اللہ ذوالجلال فرماندے نے والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ شیعہ ایک مورخ ہے بہت بڑا، تبرسی اپنی کتاب دے اندر لکھدا ہے والذی جاء بالصدق وصدق بہ، جاء بالصدق تو مراد ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، وصدق بہ تو مراد جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالی، یعنی مخالف بھی مندے نے انبیاء تو بعد رتبہ کدا ہے بولو حضرت ابو بکر صدیق دا۔ اس قدر اتفاق ہے، اس قدر امت دا اجماع ہے اس بات دے اتے، کوئی اختلاف نہیں، کوئی دوسری رائے نہیں۔ ہن دیکھو جی جو مرضی کو کردہ رہے اس انہاں دی گل دی کوئی وقت نہیں، ایک تنکے دی برابر کوئی اہمیت نہیں۔ جڑا مرتبہ اللہ دے دے، جڑا مرتبہ مصطفیٰ کسے نو دے دے او دے وچ کوئی وعدہ گھاٹا بولو کر سکدا نہیں کر سکدا۔ صدیق سچ بولن والا، صدیق صداقت دا پیکر، قرآن دے اندر جتھے جتھے بھی صدیق لفظ آیا ہے نا وہ بڑا احترام والا لفظ ہے، بولو بڑا احترام والا لفظ ہے۔ مثلا ذرا سنے آجے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی سونے ہو، ذرا ذکر کرو انہاں دے سامنے میرے خلیل جناب ابراہیم علیہ السلام دا۔ اللہ جی انہاں دی شان تے مرتبہ کیے، فرمایا انہو کانا صدیقا نبیّا، اللہ دا بڑا ہی سچا نبی سی، سبحان اللہ۔ اللہ ذوالجلال فرماتے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اللہ دا دوست ابراہیم جڑا ہے، یعنی اللہ ذوالجلال فرماتے نے میرا دوست ابراہیم علیہ السلام، اللہ دا خلیل ابراہیم ہے تے مصطفیٰ دا خلیل جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہما۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر مینوں دوست بنانا ہویا، ساتھی بنانا ہویا تے میں جناب ابو بکر صدیق نو بناواں گا، سبحان اللہ۔ کیسا انتخاب ہے، کیسا انتخاب ہے میرے مصطفیٰ دا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے آقا فرماندے نے کائنات دے لوگو میں دنیا دے اتے رہ کے ہر بندے دے احسان جڑے نے انہاں دے بدلے چکا دیتے نے، لیکن ابو بکر صدیق واحد میری امت دا وہ بندہ ہے جنہاں دے احساناں دا میں بدلہ چکا سکدا
میں بدلہ نہیں چکا سکدا۔ کیڑے کیڑی شان دی بات کریے جناب ابو بکر صدیق دی، بڑے خطبے چاہیے نے، بڑا لمبا ٹائم چاہیے ابو بکر صدیق دی عظمت نو بیان کرنے واسطے رضی اللہ تعالیٰ عنہما۔ میرے آقا علیہ السلام نے ایک موقع تے ارشاد فرمایا، اے میرے صحابیو، جنت دے 8 دروازے نے۔ کنے؟ جنت دے 8 دروازے نے۔ کسے دا نام باب الریان ہے، کسے دا نام باب الجہاد ہے۔ جتھوں جتھوں دی رب چاہے گا انہاں نو آوازاں مار کے جنتیاں نو انہاں دے جنتاں دے دروازے وچوں داخل کر کے تے جنت عطا فرما دیں گے۔ فرشتے آوازاں مارن گے جہاد والے مجاہداں نو، باب الجہاد وچوں داخل ہو کے جنت وچ چلے جاؤ۔ روزے داراں نو آوازاں آن گیاں، باب ریان وچوں گزر کے تے جنت دے گیٹ وچ داخل ہو جو۔ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو صحابہ کہن لگے، محبوب جی کوئی ایسا بندہ بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں آن گیاں؟ سبحان اللہ۔ تے میرے آقا فرماتے نے میں امید کرنا وا کہ جنت دے 8 دروازیاں وچوں جنوں آوازاں آن گیاں او ابو بکر صدیق ہون گے رضی اللہ تعالی۔ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ ایک اور نبی نو صدیق کنوں کیا جا رہا ہے، فرمایا یوسف ایھا الصدیق، یوسف ایھا الصدیق فی افتنا، یوسف ایھا الصدیق افتنا فی 7 بقرات۔ میرا ابو بکر میرا یوسف جیڑا بولو او بھی کی ہے، سچا ہے، صدیق ہے۔ سبحان اللہ۔ اللہ دے یعنی ایسیاں عظیم ہستیاں نے جنہاں نو اللہ نے صداقت دے تمغے عطا فرمائے نے، سچائی دا مورا قرار دیتا ہے۔ سبحان اللہ۔ ایک اور نبی دے بارے بھی اللہ کہہ رہے ہیں، وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا۔ سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہما اس قدر اللہ دے پاک پیغمبر دے اولین ساتھیاں وچوں نے، یعنی اعتماد اس قدر ہے، اعتماد اس قدر ہے مصطفیٰ دے اتے کہ کائنات دے اندر کوئی او دی مثال۔ حضور معراج نو گئے نے، سبحان اللہ، واپس تشریف لے کے آئے نے۔ نبی علیہ السلام فجر دے ٹائم واپس آئے نے، اس تو پہلے مسجد میں تشریف لے کے گئے نے بیت اللہ دے اندر۔ تے نبی علیہ السلام نے فرمایا کہ میں راتوں رات مسجد اقصیٰ وچ گیا، پھر 7 آسمانہ دی سیر کر کے آیا، جنت تے جہنم ویکھ کے آیا، اور بھی بہت سارے انبیاء دے نال میری ملاقات ہوئی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے جدو کچھ صحابہ نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لوگ من لین گے؟ فرمایا مننا یا نہ مننا یہ گل نہیں، لیکن اللہ ذوالجلال والاکرام دا حکم ہے، میں وہ دے آرڈر نال سارا ہے ویکھ کے آیا، نظارہ کر کے آیا۔ تے دنے جدو گل پھیلی مکے دے اندر تے جناب کوہرام مچیا ہویا ہے، لوگ جناب میں طوفان اٹھایا ہویا ہے۔ ویکھو جی محمد تے اے گل پیا کردا ہے صلی اللہ، جیڑی بات عقل ماندی، عقل نہیں ماندی کہ انہیں تھوڑے جے عرصے دے اندر بندہ بیت المقدس بھی جائے، 7 آسمانہ تے بھی جائے، جناب جنت تے جہنم بیکھے، اللہ دے نال ملاقات بھی کرے، انہیں تھوڑے وقت وچ ایڈا لمحہ پینڈا کیتا جا سکدا؟
अकल चीज़ा नहीं मनदी। सारे इकट्ठे हो के अबू जहल इन्हां दे नाल कहंदे ने चलो पहलों चलने अबू बकर सिद्दीक कोल जाने रज़ी अल्लाह तआला अन्हुमा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे यार जनाब अबू बकर सिद्दीक दे दरवाजे ते चले जाते ने। दरवाज़ा खटखटाया, अबू बकर सिद्दीक बाहर तशरीफ लैके आ जाते ने। फरमान लगे अबू बकर एक ज़रा गल तुहानूं दस्सिया जे। जी दसो की कहंदे हो? फरमाया एक बंदा ये गल कहंदा है मैं बैतुल मुकद्दस भी गया वां, मैं 7 आसमानां दी सैर भी करके आया वां। आया कि तुहाडी अकल गल मनदी है कि नहीं मनदी? जनाबे अबू बकर फरमाते ने अकल ते वाकयातन ने बात तस्लीम नहीं करदी कि इन्ना लंबा चौड़ा सफ़र जेड़ा थोड़े जे अरसे दे अंदर बंदा कर ही नहीं सकता, मुमकिन ही नहीं कि बंदा सफ़र कर सके। लेकिन ज़रा दसो तो सही, ज़रा मैनू आगाह ते करो ये गल कहन वाले कौन ने? सुभान अल्लाह। मैनू दसो तो सही ये गल कौन कह रहा है? अजे जनाबे अबू बकर सिद्दीक नू पता नहीं चलिया। कहन लगे जी ये गल कहन वाले तुहाडे इमाम ते मुर्शद जनाबे मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाया फिर कमले हो केड़ियां गल्लां पै करदे हो? जो मेरा मुस्तफ़ा कह रहा है सच कह रहा है। सुभान अल्लाह। जो मेरे पैगंबर कह रहे ने सच कह रहे ने। वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। जो भी बात मेरे पैगंबर बयान करते ने रब दी वही नाल बयान फरमाते ने। अगर मेरे मुस्तफ़ा ने बात कह दी है तो बिल्कुल हक ते सच है, मुस्तफ़ा ने कह दिता है तो बिल्कुल बरहक है। ये ने जनाब अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला इस कदर मुहब्बत है मुस्तफ़ा दे नाल सल्लल्लाहु, जिहदी मिसाल नहीं मिलती। जंगे बदर दा मौका है, इन्हां दे बेटे अब्दुल रहमान बिन अबी बकर जिहड़े कि बाद विच मुसलमान हो जाते हैं रज़ी अल्लाह तआला। जंगे बदर विच मुसलमान होए, ये काफरां दी फौज वालों ने ते जनाबे अबू बकर मुसलमानां दी सिपाह विच ने, मुसलमानां दी फौज विच ने रज़ी अल्लाह तआला अन्हुमा। ते जंग जदों ख़त्म हो गई, बाद विच दोवें बाप बेटा बैठे हुए ने, मुसलमान हो गए ने। कहन लगे अब्बा जी याद नहीं तुहानूं इस बात दा इलम नहीं, जदों बदर दी जंग लड़ी रही सी तुसी मुसलमानां वल सो, मुहम्मदी फौज दा हिस्सा सो, मैं अबू जहल दी फौज विच सां। 3 मरतबा ऐसा मौका आया कि तुसी मेरी तलवार दी जद विच आए, मैं तुहानूं अपना बाप समझ के तलवार पिछां रोक लई, मैं तुहानूं कतल ना कीता, मैं अपना हाथ तुहाडे ते नहीं सी उठाया, चूँकि मेरा बाप है, पिदरी मुहब्बत है, लिहाजा ओदी वजह नाल मैं अपना हाथ रोक लिया। ते जनाबे अबू बकर दा ईमान भी वेखिया जे, कहो रज़ी अल्लाह तआला। सुभान अल्लाह सुभान अल्लाह। फरमान लगे मेरे बेटे अब्दुल रहमान मेरी एक गल जहन में रख लै, तू ते 3 मरतबा मैनू मुआफ़ कर दिता, तलवार अगे ना की थी। अगर मैनू उस रब दी कसम है जिदे कब्जे विच मैं अबू बकर दी जान है, अगर 1 मरतबा भी मेरी जद विच आ जांदो, मेरे हथियार तलवार दी जद विच आ जांदो, मैं तेनू अपना बेटा समझ के कदी माफ़ ना करदा, नबी दा दुश्मन समझ के तेनू कतल कर देंदा। सुभान। अंदाज़ा कर दे जाया जे मुहब्बत किवें दी है। कुल काना आबाउकुम व अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक़्तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौन कसादहा व मसाकिन तरज़ौनहा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फी सबीलिही फतरब्बसू हत्ता यातियल्लाहु बिअम्री वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। इंज दी मुहब्बत
اللہ سانو بھی نصیب فرما دے جویں دی محبت ابو بکر نے مصطفیٰ نال کیتی ہے تے جناب محمد رسول اللہ نے ابو بکر نال کیتی ہے صلی اللہ کہو صلی اللہ کروڑوں بار صلی اللہ علیہ وسلم لاکھوں بار صلی اللہ علیہ وسلم سبحان اللہ اس قدر محبت ہے آج بھی اگر مزار اکلا میں ابو بکر صدیق دی قبر ہے آقا دا روضہ پا کے تے نال کون ستے نے بولو اللہ سانو سارے نصیب فرمائے ویکھنا نبی پاک دے روضے تے حاضری دی اللہ توفیق عطا فرمائے نصیباں دی گل ہے دعا کر دیو اللہ سانو سارے اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرمائے مسجد نبوی دی زیارت نصیب فرمائے میں تانوں کہندا رہنا میرا کوئی خطبہ کوئی تقریر کوئی درس اس دعا تو کم و پیش ہی خالی ہوندا ہے میں تواڈے واسطے بھی دعا کردا رہنا اپنے واسطے بھی کردا رہنا کہ اللہ سانو بار بار بیت اللہ دی زیارت تے اللہ نے میرا کام بنا دیتا ہے اللہ نے اللہ دے فضل و کرم نال میں 29 نو اللہ دے گھر انشاءاللہ جا رہے ہیں اللہ تانوں سارے نو حاضری بیت اللہ دی نصیب فرمائے میں تواڈے واسطے دعا کراں گا تسی میرے واسطے دعا کریا جے اللہ یہ محبتاں قبول فرمائے اللہ سانو سارے نو اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے بار بار جانا نصیب فرمائے یہ محبت دی بات ہے پتہ نہیں اسی کس قدر نکمے ہاں کس قدر میں تے ذاتی طور تے کسے کھاتے دا بندہ نہیں کوئی میرے کول علم نہیں کوئی میرے کول دنیا دی ایڈی لمبی چوڑا دنیا دا مال دولت بھی کوئی نہیں یہ سارا آسرا کدا ہے بولو اس مالک دا ہے پتہ نہیں اللہ نو کیڑی ادا پسند ہے کہ اللہ ذوالجلال نے چند باتاں کرن دی وے سلیقہ طریقہ دیتا ہے مسلے تے کھلو کے قرآن سنان دا بھی اللہ نے اعزاز دیتا ہے یہ رحمتاں نے اللہ جتنا بھی اس مالک دا شکریہ ادا کریے اتنا ہی تھوڑا ہے اللہ سانو سارے نے اپنے مالک دا شکر ادا کرن دی توفیق عطا فرمائے اور سانو سارے نو اللہ بار بار اپنے گھر دی زیارت نصیب فرمائے سبحان اللہ سبحان اج بھی نبی علیہ السلام دے نال لیٹے نے تے جناب ابو بکر تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا سب تو پہلو میری قبر شک ہوئے گی میں قبر وچوں باہر آواں گا اس تو بعد جڑے دوسرے نبی نے اپنیاں قبراں وچوں باہر آؤن گے تے نبیاں تو بعد جڑے قبر وچوں باہر آؤن گے او جناب ابو بکر صدیق ہون گے سبحان اللہ نبیاں تو بعد جڑے باہر قبر وچوں آؤن گے بولو کون ہون گے سبحان اللہ مدنی تو بعد رہبر مدنی تو بعد رہبر صدیق مننا پوسی نبیاں تو بعد رہبر صدیق مننا پوسی آقا دے غارے یار نو تسلیم کرنا پوسی ہر حال دے اندر بولو پیغمبر علیہ السلام دے اس ساتھی نو مننا پے گا کہ نبیاں تو بعد رتبہ کدا ہے بولو ابو بکر صدیق دا پہلا نمبر بولو کدا ہے ابو بکر صدیق دا سبحان اللہ یہ تے کوئی بولو اختلاف یہ کوئی اختلاف والی گل نہیں یہ اندر کوئی تردد تے فکر والی بات نہیں اللہ دے پاک پیغمبر جناب آخری بات سنے آجے نبی علیہ السلام دا آخری وقت ہے اپنے حجرہ مبارک دے اندر لیٹے ہوئے نے حجرہ عائشہ دے اندر لیٹے ہوئے نے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہما جو جناب ابو بکر صدیق دی لخت جگر پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ نے انج کر کے نبی علیہ السلام دا آخری وقت آہستہ آہستہ آ رہا ہے نبی علیہ السلام نے ایک چھوٹا جا انج کر کے باری جڑی ہے مسجد نبی وال کھولی ہوئی ہے میرے آقا علیہ السلام فرماتے نماز دا ٹائم ہو گیا ہے امی عائشہ فرماندیاں نے جی حضور نماز دا ٹائم ہو گیا ہے صحابہ توڑا انتظار مسجد نبی وچ کر رہے نے تے میرے آقا علیہ السلام بار بار غشی تاری ہوندی ہے آقا پھر وضو فرما دینے پھر بے ہوش ہو جاندے نے پھر وضو فرما دینے پھر بے ہوش ہو جاندے نے نماز دا وقت جا رہا ہے صحیح بخاری دے الفاظ ذرا نوٹ کر دے جایا جے میرے آقا علیہ السلام فرما دینے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس جاؤ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کہہ دو میرے صحابہ نو جماعت کروا دے حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اے
اللہ دے نبی جی میرے باپ ابو بکر دا دل بڑا کمزور ہے، وہ یہ چیز برداشت نہیں کر سکن گے کسی اور نو کہہ دیو کہ تواڈے مصلے تے امامت دا جیڑا جماعت کروا دین۔ میرے آقا فرماندے نے عائشہ نہیں، مرو ابا بکر فلیصلی بالناس۔ حضرت عائشہ نے پھر اصرار فرمایا، میرے آقا فرماندے نے عائشہ اس زمین تے میں ہی نہیں کہہ رہا، آسمان تو اللہ بھی کہہ رہے نے تواڈے مصلے تے کھڑا ہو سکدا ہے تے ابو بکر ہی کھڑا ہو سکدا ہے۔ کہو رضی اللہ تعالی۔ پھر نبی دے مصلے تے کون کھڑے ہوئے نے؟ 17 نمازاں دی امامت آقا دی زندگی وچ کروائی ہے تے صرف جناب ابو بکر صدیق نے کروائی ہے رضی اللہ تعالی عنہما۔ یعنی نبی دے حجرے وچوں آخری آواز اگر نکل رہی ہے تے جناب ابو بکر صدیق دی نکل رہی ہے رضی اللہ تعالی۔ اللہ سانو ہر صحابی دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ اور ایک بات بالاتفاق ہے، اللہ دا بھی فیصلہ ہے، پیغمبر علیہ السلام دی زبان نبوت دا بھی فیصلہ ہے، اور صحابہ دا بھی اس بات دے اتفاق ہے، اور امت دا بھی اختلاف ہے، جڑا اتحاد ہے اس بات دے اتے، جڑا نہیں مندا نہ منے۔ اللہ نو بھی او دی کوئی پرواہ نہیں تے نبی پاک نو بھی او دی کوئی پرواہ نہیں تے مسلماناں نو بھی بولو دی نہ منے جڑا نہیں مندا۔ رب دا فیصلہ ہے۔ اور ایک جملہ ایک بندہ کہندا ہوندا ہے، جملہ بڑا قابل قدر ہے، وہ بات دا اعلان کردا ہے، کائنات دے لوگو اگر اس زمین دے سینے تے ابو بکر اگر مومن نہیں تے پھر مومن ہے ہی کوئی نہیں۔ بولو ہے ہی کوئی مومن نہیں۔ ابو بکر امیر المومنین ہے، ابو بکر مسلمانہ دا سردار ہے، میرے پیغمبر دا نون نظر ہے، عائشہ دا باپ ہے، میرے پیغمبر دا صحابی ہے، جنت دا وارث ہے، میرے پیغمبر علیہ السلام دے مزار دے ساتھی نے۔ اللہ سانو سارے نو صحابہ دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اے میرے بھائی ملک عبد القیوم صاحب ماشاءاللہ ہر جمعہ جڑا ہے ربانی افیشل انہاں دا چینل ہے، انہوں سبسکرائب کریا کرو یوٹیوب دے اتے جا کے۔ تمام علماء کرام دے خطبات جمعہ، اج دا بھی خطبہ جمعہ، ہر خطبہ جمعہ ماشاءاللہ ریکارڈ کر دینے۔ اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے، انہاں دے کاروبار دے اندر مال جان دے اندر اللہ برکتاں نازل فرمائے، اور دین دی اشاعت دا ایک بہت بڑا ذریعہ ہے کہ جڑا اگے چلدا چلا جا رہا ہے۔ پوری دنیا دے آواز جڑی اللہ دے قرآن اور نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث دی جا رہی ہے، اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔